السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ دھپ نکلی آ جی تے رات جیہڑا نا کافی زیادہ نھیری چلی آ، مینہ آیا وا۔ مینہ بہتا کہہ لو وی نہیں، ایہہ آ وی تھاں گلا ہو گیا، مٹی شٹی گئی آ بہہ، لیکن نھیری کافی زیادہ سی تے کنکاں وغیرہ ڈگیاں وی آ تے بچت وی شکر الحمدللہ کافی ہو گئی آ۔ اپنے ایریے چ تے خاص کر کے ہو گئی آ، لیکن اکثر مینہ کافی پیا وا جیہدے کر کے نقصان وغیرہ وی ہویا وا، لیکن الحمدللہ اپنا ایریا تھوڑا جیہا گیا وا بچ۔ تے کرو چیک وی ایتھے نا وی ایں کہہ لو وی پانی کھڑوتا نہیں ہیگا تے گلا واہوا ہو گیا کم۔ اللہ کرے خیر۔ تے اٹھ گئے آں جی تے ہن آپاں روٹین سٹارٹ کردے آں اپنی، دیکھدے آں کہ کی کی کردے آں۔ میں کہیا وی نالے کم کر لئیے تے نالے دکھا دئیے وی آپاں کی کی کر رہے آں۔ تے ایدھر کھڑی آ ماشاءاللہ اپنی ایمبر رانی۔ ہاں وی ایمبر رانیے، اندر دی صورتحال خراب لگ رہی مینوں، ہیں؟ غصے آ کہ موڈ خراب آ؟ ایدھر تاں دیکھ، ایدھر تاں دیکھ۔ نہیں تے جیہڑا سانوں توں کنفیوز کیتا ہویا ہے ماشاءاللہ۔ ایمبر رانی ویسے تاں فٹ آ پوری، ٹھیک آ الحمدللہ۔ ایہہ آ وی اج راتی مینہ پین کر کے نا صورتحال اندروں ہو گئی خراب۔ تھوڑی جیہی ہوا پھر جاوے تے اس توں بعد آپاں ایہنوں نا صاف ستھرا انشاءاللہ کردے آں۔ تے ایدھر وی ساریاں نوں اک واری چھڈ دئیے۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ اس توں بعد آپاں ہن پہنچنا وا جی پٹھیاں والے ٹک چ، اللہ رکھے خیر، کیونکہ تہانوں پتا کہ پٹھے جیہڑے نا اوہ سویرے سویرے وڈھ لئی دے آ۔ کھل جا، آہ ساڈا نا خراب ہویا پتا نہیں۔ آ جاؤ باہر بھائی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ٹھیک ہے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تسی وی آ جاؤ چاچا صاحب۔ بسم اللہ۔ آ جا بھئی، آ جا۔ لو جی، خرگوش پھردے پئے آ تے کسے نے کمنٹ کیتا سی وی خرگوش اس دفعہ بالکل ٹھیک رکھاں گے۔ ماشاءاللہ پھردے آ، پوری موج چ سواد لے رہے آ۔ پانی پونی رکھیا، پٹھے شٹھے پائے ہوئے آ، لیکن فی الحال دی گھڑی ایہہ ایتھے ہی سیف آ۔ اسی ایہناں دا کوئی الگ توں بندوبست پربند نہیں کیتا، ٹھیک آ۔ ہلے میرے حساب نال ہونا وی نہیں سی، that's why اسی ایہناں نوں ایہدے وچ ہی رکھیا ہویا، کیونکہ ایتھے بالکل سیف آ تے پٹھے شٹھے ایہناں نوں پے رہے آ۔ ہاں، مطلب اسی اگر باہر چھڈیے ایدھر پٹھیاں دے وچ پھرن ترن تے ڈیفینیٹلی ایہہ بہت زیادہ خوش تے رج سکدے آ، لیکن ایہناں نوں اسی ایتھے آپ رکھیا کہ یار ہلے تھوڑا جیہا کم سیف رہوے۔ اپنے کول جگہ نہیں ہیگی تاں ایہہ بیسٹ آپشن آ اپنے کول، اس کر کے۔ تے جٹو صاحب آ جاؤ۔ اٹھ گئے آ؟ موسم کیویں آ؟ سوہنا وا، ہوا وگدی پئی آ، شکر آ رب دا۔ ہاں وی کوکو، کدھروں آئی آ پھردی؟ اے باندریے، کوکو۔ ایہہ وی بھائی پیندی آ ہن ایہہ۔ ٹھیک ہے، ڈالر نوں چنگی مینوں لگدا۔ ہیں جٹو؟ پے جاندی آ بگانے نوں۔ ایہہ بگانیاں نوں پیندی آ تے ڈالر گانہہ ہو ہو کے تیہ لیندا بگانے کول وی۔ چلو اللہ خیر کرے، کپڑے وغیرہ چینج کر لئے آ تے ہن پہنچدے آں جی پٹھیاں والے ٹک چ۔ جٹو داتر پھڑ لیا۔ آ ڈالر باندرا، داتر لیا جٹو اوئے، ریتی تے داتر۔ آ جا، آ جا، آ جا، بھجیا، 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 بھجیا۔ تیری بڑی لمی عمر آ۔ ایدھر آ، گل سن۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ اے باندر۔ ماڑے مقدر بئی، اللہ دی مرضی۔ آہ تے کم بڑا خراب آ، صورتحال نازک نظر آ رہی آ۔ پٹھے سارے ہی لمے ہوئے پئے آ، سارے ڈگے پئے آ۔ ایہدے وچ تاں داتر چلاؤنا وی بڑا اوکھا۔ کیوں جٹو صاحب؟ کی کریے ہن فیر؟ رہن دئیے وڈھن نوں؟ ایہہ وڈھنے ہی پینے آ۔ گل ایہہ آ، پٹھے لیکن سارے ڈگے ہوئے آ۔ کوشش کردے آں وی آہ جیہڑا نا، آہ لاپر دئیے سارا۔ اللہ ماشاءاللہ، اج تاں موسم جیہڑا نا، سوہنے دے نال نال سوہنے بندے وی لے آیا ہے۔ ایدھر چوں تور اچانک اج پٹھے پاسے۔ مینوں لگ رہیا ہے۔ ہاں۔ سنا، کی حال ہے؟ عید مبارک۔ اج؟ توں ہن آیا، جے چند اسی اج ویکھیا تے اسی کہنا ہی ہے۔ توں ملیا تے اودوں وی ہے۔ اودوں میں تینوں ملیا ہے، پر دیکھ میری گل سن، جدوں چند نکلنا ہے، عید تاں اودوں ہونی ہے نا۔ ہاں۔ تے چند نکل آیا نا۔ پورا مہینہ عید چلدی رہنی ہے نا۔ کیوں، توں آ گیا ہن؟ نہیں۔ ہاں۔ یار، چند جو نکلیا ہویا ہلے۔ اچھا۔ کہ غائب ہو گیا؟ نہیں، توں آیا وا تے چند نکلیا، تینوں چند کہہ رہیا ظالما۔ اچھا، اچھا۔ اوئے عقل دے اندھیا، او بوڑ دے بوڑا۔ ٹھیک، ٹھیک۔ سنا، ٹھیک ہے؟ شکر اللہ۔ ہور بال بچہ راضی ہے؟ ہاں، توں سنا۔ ماشاءاللہ، ودھیا ہے۔ ہاں۔ پٹھے ڈگے ہوئے نا تے تینوں خیال آ گیا وی ڈیرے والا پر کلا ہنبھیا ہونا۔ ہاں۔ ہیں؟ میں کہیا بھائی لانچ وڈھا آواں۔ ہائے۔ بارش پائے گی نہیں تاں میں کتے آپس دی گل دساں؟ ہاں۔ ایڈے ظالم دے بچے، داتر ہی نہیں ترن دیا۔ نہیں، بڑا ترسیا، ویکھیں ہن۔ توں ریڑھا لیا کے لد۔ ہاں۔ میں نا مچھاں پا کے۔ نہیں، نہیں، توں ایہہ کہہ، توں ریڑھا لیا کے تھک، کیونکہ لدے تے کوئی جانے نہیں پورے۔ نہیں لدا، آپ لد لیساں۔ اللہ خیر کرے۔ ہور؟ ٹھیک ٹھاک۔ ودھیا۔ ملک آیا ہویا ماشاءاللہ گھرے۔ ہاں۔ کیا بات آ۔ راتیں ٹکریا مینوں۔ ملک بھائی آیا ہویا سی نا فیصل آباد لائلپور، اوہدے کم مل دے وچ۔ تے اوہ کل آیا شامیں کتے، رات مینوں ٹکریا، فون آیا۔ وی رلے میں آ رہیا، میں کہیا آ جا۔ شادی اے اوہدے بھرا دی اج۔ ہاں، ڈوگر دی شادی اے جی اج۔ کوئی نہیں، ہویا نا سویرے ویہلا اوہنے آؤگا۔ کہندا میں آؤں گا، ماروں گیڑا۔ میں کہیا چلو ضرور۔ تے توں فیر ایداں کر، مچھاں پا، آہ ریتی پئی آ، لا لویں اک واری، کیونکہ ایہہ نظام کافی خراب آ، داتر ترن نہیں دیا۔ تے میں لے کے آیا ریڑھا، جیہدا ڈر سی وی موٹا آیا تے کلے پٹھے وڈھن نہیں آیا، پٹھے لین آیا۔ یار، دو بکریاں رکھیاں۔ نہیں، نہیں، بکریاں تاں مینوں پتا تیریاں دو ہی آ، لیکن ایہہ ضروری لجانے ہوندے آ؟ یار، ہن کدھوں لیاواں مڑ؟ نہیں، نہیں، لجا ایتھوں ڈیلی بھاویں آ لے کے جا، پر میں اوداں گل کردا وی تیرا ماشاءاللہ صحیح آ۔ بندے سچے پٹدے آ۔ بندے کہندے وی ایہہ آیا پٹھے لین۔ ہاں، اوہ بیلی فون کیتا۔ مینوں فون آیا اک بندے دا، بیلی دا، اس آکھیا میں کالی موٹا پٹھے وڈھدا پیا۔ اوہنے کہیا پٹھے وڈھدا نہیں، پٹھے لین آیا بکریاں کن۔ صحیح آہندا۔ صحیح آہندا نا؟ صحیح آہندا۔ او شرم حیا کر۔ ہیں؟ اج کل مہنگائی بہت ہے، مہنگائی دا دور چل رہیا۔ اچھا، چلو چلیں ہن۔ ہاں، چنگا۔ اللہ خیر کرے۔ پٹھے وڈھ تے؟ ہاں، کم تے جانا یار۔ چلو میں لد لینا جا کے۔ کوئی نہیں، کوئی نہیں، ٹھیک۔ لو جی، ٹریکٹر کرن لگے سٹارٹ تے پٹھے جیہڑے آپاں ہن ریڑھا پا کے تے پٹھے لد کے لے کے آئیے۔ دھپ چڑھ گئی اے واہوا ساری تے بس مال نوں پائیے، ٹھنڈا وا، سکون نال ماشاءاللہ کھاؤگا۔ تے ایدھر ایمبر رانی اپنی ویکھن ڈئی علی موٹے نوں جاندے ہوئے وی ایہہ آؤندا وا تے پٹھے لے کے چلے جاندا اے۔ جی اوئے ایمبر رانی اے۔ ہیں؟ ایویں گل آ، ویکھن ڈئی آ، کہندی مینوں پا کے نہیں گیا تے آپ لے چلا۔ ماشاءاللہ سوہنی کنی لگدی پئی آ باندری جی۔ اوئے باندرو، ایمبر آ گندے۔ پٹھے لے لد تے جٹو لگ پیا روٹی کھان۔ سیم the paper آ سویرے، تہانوں پتا ساریاں نوں۔ تے میں کلا ہی سی، علی وی چلا گیا پٹھے لے کے، وڈھ گیا وا۔ میں کہیا کلے چھیتی چھیتی لد کے تاں لے چلیے، تاکہ مال نوں کتر کے ٹائمو ٹائم پائیے۔ چاچے مستری ہونی وی آ گئے آ۔ مینوں لگ رہیا سی کہ اج نہیں آؤن گے، لیکن بڑی گل آ، پہنچ آئے آ۔ تے بس لے کے جائیے تے جا کے کتریے منٹ مار کے۔ ماشاءاللہ جیہڑا ماحول آ، موسم تاں ویسے ہی اج بڑا پیارا تے بڑا خوبصورت آ۔ لو جی، پٹھیاں والا ریڑھا لے کے آ گئے آں تے لا ہن بیک۔ سدھا ہی ہون دے۔ جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے۔ جان دے، جان دے۔ بس۔ لو جی، لگ گیا ریڑھا۔ پٹھے آپاں لگے آں کترن۔ تے ایدھر اک واری چاچے ہونی آ گئے آ، گیڑا مار لئیے۔ چودھری جاہد والے دستانے پا لئے اج۔ مینوں لگدا وی پوری ڈیوٹی اج اپنی آپ دی آ، کلیاں دی۔ ہاں جی چاچا جی، سناؤ کی حال اے؟ اللہ دا شکر اے جی، الحمدللہ۔ عین ٹھیک اے۔ ٹھیک ٹھاک۔ میں تاں سوچیا اینی دھپ چڑھا تی، مینوں لگدا پہنچے نہیں۔ او یار، چکڑ ہویا سی بارش دی وجہ نال۔ پانی پھیردے پئے سی ہلے تھوڑا، اوہ ہوا پھیردے پئے سی۔ ہاں، میں کہیا تھوڑی ہوا پھیر لے رستے چ یار، موٹر سائیکل سلپ بہت ہوندا فیر۔ اچھا، تر کے آنا سی، کیہڑا تلمبے ہونا آپاں۔ او یار، جدوں شے ہووے فیر۔ فیر جی نہیں کردا۔ ہاں۔ لو جی، ہاں خاور جی، سناؤ کی حال اے؟ ہیں؟ ٹھیک جی، اللہ کا۔ کی اج دی رپورٹ آ، کی کرنا؟ اللہ خیر کرے، انشاءاللہ امید ہے۔ پیل شروع کرنی اے ہلے تے اوہ اندر پہلاں لا کے۔ نہیں، نہیں، اوہ لا لیا تے فیر لنگھیا نہیں جانا۔ اچھا، اوہ بعد چ لاؤنا اے۔ اوہ بعد چ لا لاں گا، تھلے سدھا پدھرا ہویا پیا، ٹینشن۔ اچھا، صرف اج ٹائل نوں سدھا کرنا، باقی تے کم نبڑے اج۔ اج چاچا میرے نوں ہلکے ہلکیاں مرمتاں تے لا دیو۔ آہ پوڑی دی سکرٹنگ لاؤن گے۔ ہاں، اچھی گل آ۔ جیہڑا کوئی نبڑدا نبیڑ۔ ہاں، پوڑی دی سکرٹنگ وی لگنی، باقی کم۔ آہو، اللہ خیر کرے۔ چلو کرو سٹارٹ، اسیں وی آپدا شروع کیتا ہویا، پٹھے کتر لئیے ہن ماڑے جیہے۔ اوئے، اوہ ہے ہی نہیں گا، فیر میں کہیا میں سیٹ سانبھ لاں۔ نہیں تے اوہ شاپر پاؤندا ہوندا، آپاں وی شاپر ای پاؤنے سی۔ اج نا میں حساب لایا وی جٹو دا اج موڈ نہیں زیادہ صحیح، سوٹیبل جیہا نہیں ہیگا، مطلب پہلے ورگا نہیں ہیگا، خوش خوش نہیں گا، پتا نہیں کی رولا اے۔ سیم پتا نہیں باہر نہیں آیا اج، تاں کر کے نہیں جٹو the mood ٹھیک، کہ پتا نہیں کی رولا اے۔ رولا کی اے؟ رون رون کاہتوں کردا اج؟ اج کم نوں جی نہیں کردا پیا، صحیح صحیح دسنا۔ نہیں، ویسے ہی۔ نہیں کردا نا؟ نہیں، آہ میرا ککڑ یار کم خراب کر کی ہویا ککڑ دا، دس یار۔ ایہہ راتیں صحیح سی نا، لڑدا رہیا دوجے ککڑ نال۔ اچھا۔ اوہ تے سویرے جدوں چھڈیا تے بھج گیا۔ اوہدی ٹینشن لئی کھڑا ایں؟ نہیں۔ ہاں۔ اوہدی نہیں۔ ایہہ ہن ویچنا اج۔ بس رولا ای ککڑ دا وا۔ سانوں تے ککڑ نے بڑا دکھی کیتا یار۔ ہن 5000 دا یار، کسے بندے کول چنگا ککڑ آ تے یار جٹو نوں گفٹ کر دیو یا ویچ لو۔ فون کرتا وا۔ ہاں ہاں۔ نسیم ہوراں نوں۔ ہن میں آہ چنگا ککڑ لینا۔ ایہہ ویچنا پھٹے تے۔ پھٹے تے ویچنا۔ یار، جٹو دا نا پچھلے مہینے ڈیڑھ توں رون وچارے دا صرف ککڑ دا ای آ۔ ٹھیک اے، ککڑ والا کم نہیں جٹو دا سوس ہوندا پیا، باقی زندگی بڑی سوہنی چل رہی جٹو دی۔ اج یا رکھنا نہیں تے یا رکھنا ای چنگا۔ نہیں، سویر دا نا رولا صرف ایہہ آ، جٹو دا منہ تاں بنیا، میں ہن حساب لایا وی جٹو دا ککڑ چنگا نہیں لڑدا۔ اصل چ سویرے گیا بھج، آپے کتے لڑ پیا تے بھج گیا، تے ہن جٹو the tension نا مطلب ودھی کھڑی آ وی یار میں ککڑ رکھاں تے چنگا رکھاں، نہیں تے رہن دیواں۔ ہیں، چلو جٹو، کوئی رولا نہیں، اللہ خیر کرے گا۔ بھجا وی نہیں گا۔ ہاں۔ شامیں لڑدا رہیا تے بھجا وی نہیں، تے سویرے آپے جدوں چھڈیا تے لڑیا ای نہیں۔ تے توں بار بار کاہتوں لڑاؤنا، توں مینوں دس۔ نہ، لڑائے نہیں، ویسے چھڈے پراں تے بھج گیا، پتا نہیں کی ہویا۔ چلو کوئی رولا نہیں، اوہنوں سنگ آ گئی ہووگی۔ کی ہو گیا؟ سنگ ایہنوں ہن چھری تھلے نہیں آؤندی۔ ایہنوں کہہ سنگ ہن چھری تھلے ای آؤگی، ہیں؟ ہن ایہہ چھری تے جاؤگا۔ اللہ خیر کروگا، کوئی نہیں، بچیا رہوے، خیر آ یار، جان دے، پھردا رہن دے، کچھ نہیں کہندا۔ فیر تاں ایویں رہن دے، 2500 ایہہ ویچنا، 3000 ہور پا کے 55۔ جٹو کول اصل تے چیز دے پیسے آ جیہڑے ٹکن نہیں دے، رولا ایہہ ای آ بس۔ نہیں، میں کہتا میرے ابو نے وسیم ہوراں نوں۔ ہاں۔ تے چنگا لینا، پچھوں ماں وی چنگی ہووے تے پیو وی۔ اچھا، بلڈ لائن والا ککڑ پالدا توں؟ واہ، واہ، واہ۔ ایہہ نسلی نہیں گا۔ ایہہ نسلی۔ ٹھیک اے بئی، جٹو تے جٹو دیاں ٹینشناں نکیاں نکیاں ہے۔ تے باقی پٹھے کتردے آں۔ جٹو، چھڈ دے میرا پتر، توں بہہ بھاویں، تے میں پٹھے کتر لاں، ہیں۔ لو جی، پٹھے کتری جاندے آ۔ میری تے جان چھٹ گئی آ۔ میری چھٹ گئی جان۔ اوہ کداں، دس نہیں دے۔ اوہ چھٹ گئی بس۔ اصل چ نا ایہدا ابو یا تایا ابو ایہدا ہووے، اوہ کہندے جٹو ایتھوں پٹھے لاہ لاہ کے کھڑا۔ جٹو دی میرا جان تاں چھڑائی آ، تے میں آپے لاہی آؤنا، آپے کتری آؤنا۔ میں جٹو۔ ہاں۔ تاں چھٹی آ۔ ہاں۔ لو جی، پٹھے گئے اپنے کترے تے بورا شورا جیہا اتے سٹ دتا، اللہ دے سپرد۔ ایہنوں رلا کے تے ہن پاؤنے آں پٹھے۔ تے ایدھر ساڈے کول آ گیا کمانڈو اج۔ کمانڈو، سنا کی حال ای؟ اللہ شکر جی۔ ایں پورا فٹ آ؟ اللہ دا بڑا کرم۔ لہر چ؟ میں کہیا اللہ دا بڑا احسان چوہدری صاحب، تسیں سناؤ۔ الحمدللہ۔ کمانڈو آیا، چوہدری لے کے آ گیا، کمانڈو بیٹھا ای اوتھے پل تے۔ ایہہ اپنا چاچا وا، چاچا عرفان، اوہدے کولے ہوندا۔ تے ایہہ بیٹھا سی، کہندا، "چوہدری میں پٹھے کتردا۔" چوہدری کہندا، "آ جا، کتر لا توں آ کے۔" تے پٹھے گئے کترے ویسے اپنے۔ تے کمانڈو، بس روٹی راٹی کھا لا، پٹھے میں اونی دیر پاؤن لگا واں۔ جی جی۔ میں اک دو پنڈاں سٹ لینا واں، تے روٹی شوٹی کھا لا، ٹھیک آ، سکون دے نال۔ Thank you. تے اوس توں بعد فیر آپاں پا لینے آں پٹھے، ہیں۔ اللہ خیر کرے۔ لو جی، لے وی وچھا کے تے اللہ دے سپرد ہوئیے شروع یار۔ بہت اج ٹائم ہو گیا۔ اج مال وی مینوں بددعاواں دیندا ہونا وا، لیٹ کر لیا۔ اصل چ میں ملک یاسین نال گیا سی، اوہدے ہیگا بھرا دا اج ویاہ، ٹھیک اے، تے بندوبست کرنا سی اک دو، تے اوہ کر کے دے کے تے میں ہن ویہلا ہویا، ٹھیک اے، تے مال وچارا لیٹ ہو گیا اج۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ بسم اللہ۔ لو جی، مگرے پے گیا تن، دو باہر پا تے تے اک اندر۔ کمانڈو رک جا، ہن ساہ لیا۔ کمانڈو میرے توں وی مینوں لگدا کاہلا بہت آ۔ رک جا۔ لے کمانڈو۔ کمانڈو دا حساب لایا، میرے توں وی ہتھ والی ذرا۔ کداں جی؟ ہیں؟ مگرے پاؤن جی؟ جنی کو جان میرے چ آ، اونی اوہ توں گھٹ میرے چ آ۔ ہاں جی۔ کم بڑا تلکا جیہا ہویا وا۔ اوہ کرماں والی پاسے بڑا جیہا۔ ہوا وگن ڈئی اے بڑی سوہنی۔ تے ماشاءاللہ یار مال پٹھے کھاؤگا۔ پٹھے تھوڑے، دو ٹائماں واسطے تھوڑے آ، آپاں اک ٹائم ای پورے کر دینے جٹو۔ شامیں دوبارہ وڈھ لاں گے، ہے نا؟ موسم سوہنا وا اج، ددھ ودھوگا انشاءاللہ۔ گاواں کھان گیاں نا۔ نا بھرا کمنٹ کردے سی وی جتی لاہ کے نا پٹھے پایا کرو۔ بھا جی میرا نا جدوں گیا سی سیلاب تے، اوس ٹائم the ہن تک پیر نئیں صحیح ہوئے، خراب آ ہلے وی، پھٹ جاندے آ۔ اوہ انفیکشن ہو گئی سی، اک دو واری چیک وی کروایا، تاں کر کے بوٹ پا کے رکھدا، کوشش کردا بوٹ پاواں۔ اوہ فیر نا جدوں وی اتے مٹی یا کوئی وی پیندا، اوہ خراب ہو جاندے، فیر دوبارہ پھٹ جاندے آ۔ ایس کر کے میں جتی نئیں لاہندا۔ لیو۔ لو جی، پٹھے گئے ساڈے پے تے کمانڈو کہندا مینوں ٹاکا وکھا لوسن والا۔ ہاں جی کمانڈو۔ جی سر۔ روٹی پانی کھا لیا؟ کھا لیا جی سر۔ سکون ہو گیا؟ اللہ شکر جی۔ تے ہن دس۔ لوسن وڈھدے ہن آپاں۔ اچھا۔ لے۔ تباہی پٹنی آ۔ لے، کیوں نئیں چودھری؟ چودھری، ساڈے کول تاں لوسن ویکھ سارا کھلریا پیا، ڈگیا پیا۔ ایہہ تاں ساڈے کول مکن نئیں ڈیا، بندہ پچھے۔ مکا دیاں گے، ویکھیو تسیں آپاں۔ کمانڈو کہندا میں آ گیا، لوسن دی وی ایسی تیسی ویکھیں۔ اکھے داتر نئیں چلاؤنا آؤندا۔ میں حساب لایا، ساڈے کول جیہڑا وی بندہ آؤندا نا، اوہنوں داتر نئیں چلاؤنا آؤندا، اوہ سکھاؤنا پیندا۔ جدوں سکھائی دا اودوں بھج جاندا۔ کیونکہ سیریس کمانڈو، دو بندے آئے میرے کولے۔ اچھا۔ داتری چلاؤندے سی، میں داتر سکھاتا وا۔ ہاں جی۔ تے اوہ داتر سکھ کے بھج گئے۔ اوہ بھجنا ای سی اوہناں نے کہ کتے ہور چلدے آ۔ آہو۔ کوئی نئیں، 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 تیری ماشاءاللہ میں حساب لایا وی داتری سپیڈ وی چنگی تیری۔ اچھا جی۔ ہاں۔ اللہ خیر۔ کوئی نئیں، کوئی نئیں، توں ایہنوں نبیڑ۔ ہاں جی۔ جدوں دا ہو گیا نا لوسن، ہاں جی، وڈھیا گیا کوئی دو پنڈاں، ہاں، تے مینوں آواز مار لا۔ ٹھیک ہے۔ تے جٹو تینوں چاہ دے جاندا، ٹھیک آ؟ ٹھیک ہے چودھری صاحب۔ ہاں، تے جے تھک گیا تے آ کے بہہ جاویں دھپے نا، ایویں لگا رہویں۔ نہیں جی چودھری صاحب۔ ٹھیک آ؟ ٹھیک ہے۔ اوکے میرا بھرا، وڈھ تے میں آؤنا، میں چاہ گھلدا تیرے واسطے، ٹھیک ہے؟ ہاں جی، کم گیا ایدھر نبڑ پوڑیاں والا تے اج پکا پکا ای۔ لو جی، سکرٹنگ جیہڑی آ لگ گئی آ بلیک گرینائٹ دی، تے بڑی پیاری تے بڑی خوبصورت لگ رہی اے۔ خاور صاحب، لیول، ہاں، زبردست، بہت پیارا لگ گیا۔ میں اتوں دکھاؤنا ایتھوں۔ آہ ویسے وڈے پیس لائے نا خاور ایتھے؟ تن وڈے پیس لائے آ۔ تے آہ تے ہو گیا مزیدار کم۔ اچھا، آہ کہنا سی وی آہ بلیک لاؤنی اے، ہیں؟ ہاں جی۔ تے توں کہندا سی، میں کہیا سی وی آہ لا لئیے، تے کہندا نہیں۔ نہیں یار، بلیک تے رہنا۔ اٹھدی آ۔ نہیں، نہیں، اٹھدی آ۔ آپاں نا گھنٹے کو تیکر ماڑا سیمنٹ سکدا وا۔ ہاں، ہاں۔ گھنٹے کو تیکر آپاں ایہنوں ماردے آں پانی۔ اک وار چیک تے کر ایدھر۔ نہیں، نہیں، میں ویکھیا، بہت سوہنی لگن ڈئی آ۔ اچھا، تصویر آ رہی وچ؟ نہیں، نہیں، آ رہی اے بھائی، آ رہی اے۔ ایہہ تھوڑی دیر تک، گھنٹے ڈیڑھ تک پانی مارنا ایہنوں۔ پانی مار کے دھو دینی پوڑی۔ صفائی کرو گے سارے فیر ایتھے۔ او یار، اگے کیتی اے کنی واری صفائی، بار بار سیمنٹ وچ۔ ہاں جی، ہن راتی نھیری تھوڑی وگی کتے، کتے نھیر وگیا رات۔ صفائی کر لو نا، نھیر وگیا تے ہن صفائی میں تھوڑی کر کے دینی۔ او بھائی، ایہہ پانی مار لینا، جا جا کے کر لا۔ چاچا حاجی نوں کہہ یار ایہنوں۔ یار، چاچے نوں گھرے چھڈ کے آیا کرو یار۔ آ وی پیس لا۔ اسیں چلنا سی، تیرے کول پروہنے آ۔ او تسیں کتے نہیں پروہنے۔ نہیں، جھنگ چلے جی۔ اچھا، مطلب میرے سر صرف توں ای آ۔ اللہ معاف کرے یار، کوئی جاندی کراؤ۔ میں 5 مہینے ہو گئے ایہنوں ویکھ ویکھ کے ہن بور ہو گیا، بندہ بدلو۔ حاجی تیرے گھر رہوگا۔ ٹھیک آ، حاجی لا دیو یار، آ وی پیس پا دیو۔ کٹ کے لائیے پیس۔ آہو۔ مال بنیا پیا، لا دیندے آں کیہڑا ایدھر۔ جاندے لا دیو۔ نظر نہ لگ جاوے پوڑی نوں اک واری۔ الوداع دوست، آج کے بعد ہم نہیں ملیں گے۔ نہیں ملنا اے۔ کیوں نہیں ملنا؟ ایہہ تاں ساجد دے ہتھ چ ملوگا تہانوں۔ لو جی، جٹو نے ککڑ ویچتا آپدا، سیم چلا وا دین۔ تے ایہنوں نا گھر والے، گھر بڑا ایہنے دکھی کیتا ہویا جٹو صاحب نے۔ تے گھر والے کہندے ساڈا کھیڑا چھڈا دو اج ایس بندے توں۔ سویر دا ایہنے روٹی نہیں چج نال نہیں کہندے کھادی۔ اوہناں نے وی جا لے جا تے کوئی شے لے آ۔ پیسے وی دے دتے آ تے ککڑ وی دے دتا وا۔ ایہہ ہن ککڑ پھڑ کے لے چلے آں ویچن، ہیں؟ نہیں، ایہہ سودا کر دینا، ایہہ دے دینا تے 2000 روپیہ دے دینا۔ اچھا۔ ہور لے ککڑ لیاؤنا سیم والے جداں۔ مطلب توں اج سوچیا وی اج توں سیم والے نوں ککڑ نوں سیم والے نال نہیں یار، ایہدا رولا ہیگا ہور بندے نے کسے نال۔ کیہدے نال آ؟ آ پچھے نہیں، ایہدا ہے تے ایہدا کلاس فیلو ای آ۔ فیصلی؟ ہاں، اوہناں لڑایا اودن۔ ہاں۔ ایویں شغلے چ ای۔ ہاں، ہاں۔ بھائی کہندا میرے کول جتیا کیوں نہیں اوتھوں؟ اچھا۔ ہے دوویں نکے نکے۔ رولا اوہدے نال ای چلدا وا۔ ہاں۔ لڑیا ہاریا وی نہیں تے جتیا وی نہیں، برابر ای رہیا۔ ہن تیرا رولا فیر کی آ؟ رولا ایہہ آ وی بھج جاندا مرضی نال۔ نہیں۔ ایہہ لڑدا اصل چ جٹو دا جیہڑا ککڑ آ نا، ایہہ لڑدا مرضی نال۔ کدے وچارا ہار جاندا، کدے جاندا جت۔ مطلب جت نہیں جاندا، کدے کھڑو جاندا اگے سینہ تان کے، کدے بھج جاندا۔ اوہناں وی سیگا اگے۔ ہاں۔ آکڑ اوکڑ۔ ہاں، ہاں۔ ہن اوتھوں وی۔ چلو اللہ دی سپرد۔ اوہ ایہنے ڈرایا وا۔ کل اوہدے وٹے ماردا رہیا اوہ بھائی، اوہدے اگے مگر اوہ سیگا، ایہہ وٹے مارن وی ہوندا رہیا۔ چلو کوئی رولا نہیں، ایہنوں ہن چکو تے نواں ککڑ لین چلے آں۔ لو جی ماشاءاللہ جٹو نواں ککڑ لین چلا۔ جٹو بہت بہت مبارکاں۔ پھڑ ایہنوں، پھڑ، پھڑ، پھڑ۔ پھڑو، پھڑو، پھڑو جٹو، پھڑ ہن۔ ایں دی وڑ۔ مگروں لاہ گیا ایہنوں ہن۔ ایہدا دل نئیں کردا جان نوں۔ ایہدا دل نئیں کردا ویچن نوں۔ ہیں؟ باجرا لبھدا ددھ والا۔ ایہنے ہن اونترے نے بھاویں روڑیاں تے پھرنا ایہنے۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ پھڑو ایہنوں، پھڑو۔ ایہنوں اودھر جان دے، جان۔ جا ایہنوں پیا اوتھے لے کے چلو اندر۔ ایہنوں باجرا راس نئیں آیا۔ اندر لایا، ایہنوں کجھ وی راس نئیں آیا۔ پہلاں تے نئیں دسیا سی میں۔ ہاں۔ میں کہیا سی ایہہ باجرے والا نئیں گا۔ چل ہو گیا ہو، کوئی نئیں۔ اوہدی پوچھ ای اونترے دی مینوں ایں لگدی آ جیویں وی اوہ نا دیسی دا رلا ہوندا، سوکڑے دا ماریا ہویا۔ اچھا، 2.5 کلو باجرا وی ایہنے ایویں ای کھادا، میں تینوں دساں۔ ہن میں اج رکھ لیا، میں کہیا ہن نئیں کھانا۔ جٹو بہت ای اکیا کھڑا ایہدے اتے یار۔ چلو پھڑ لو ایتھے ہن۔ پھڑ لو، پھڑ لو، پھڑ لو۔ ہن تے پھڑ لو جٹو۔ ہاں، ویکھ لا، اوہ تیرے گل لگ گیا جاندا جاندا۔ جٹو۔ گل دا ایہنے مل نئیں آ نا موریا۔ چیک کر دوں۔ جفی پا لئی اوہنے تینوں۔ آہا، کیا بات اے جی، اوہ ککڑ۔ جی اوہ ککڑ سٹائل آ، چنگا پف پایا اوہنے۔ کیوں جٹو؟ ہیلو، 2.5 کلو باجرا۔ حاجی نوں کہہ وی 2.5 کلو باجرے دے پیسے وی دے دے۔ نئیں نئیں، آپاں نوں کہندا حاجی 2.5 کلو تے چھڈ دے ہن۔ نئیں نئیں، کہندا حاجی ایہنوں ترلا وا، ہتھ جوڑ کے ایہنوں رکھ لا بس آپدے کولے۔ نئیں، اوہنوں وی چنگا لگا ہوؤ، اوہنے دینا۔ ہاں۔ ایہدا کوئی دیندا؟ نئیں نئیں، ایہہ ہاں۔ اوہناں نے کرنا۔ نئیں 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 نئیں، اوہناں رکھنا، اوہ کردے نئیں ہیگے، اوہ شوق توں رکھدے آ۔ باقی یار اوہناں دا وی ایڈا کوئی اپ کلاس نئیں گا نا۔ اچھا، آپس دی گل آ جٹو، آپس دی گل۔ رک جا یار جٹو، افسوس ہویا یار۔ کی ہویا افسوس؟ ہن باجرا کھاندا وی پتا لگو۔ ہتھ پراں کریں، ہتھ پراں کریں۔ ہن کسے نوں کہن جوگا تے ہوں آ رولا۔ ہاں خیر، پر رولا ای ساڈا آ وا، کیوں وی؟ رولا ایہہ آ نا، اوہ جیہڑا منڈے والا ککڑ نئیں، ہاں، اوہ ٹونا آ بس۔ بس، تاں ای جٹو نے عید ساری لا تی آپدی چک کے۔ وی آ گیا۔ اوہ کوئی فیصلہ فوصلہ لے لا۔ وسیم نوں کیتا، وسیم نے سارے لڈو پھنجو لبھ کے دینے۔ اچھا۔ ایتکی 2000 روپیہ لائی دینا میں۔ ایتکی کھلے خرچے۔ اوہنے کہنا بھائی رہن دے۔ یار، 2000 مینوں دے دے، میرے کول ہے نئیں پیسے۔ تے توں مینوں ککڑ لیا دے۔ نئیں یار، ایداں نئیں ہو سکدا۔ چلو ویچ آؤ، جاؤ۔ ہو جائے گا۔ مر گئے دوپہرے اسیں ککڑ پھڑدے پھڑدے تے، پر ککڑ ساڈا فیر نئیں بدلیا۔ ککڑ گیا سی بدلن۔ فیر؟ اوہناں دا ککڑ ای نئیں سی ایڈا تگڑا۔ فیر؟ اک ہور نال لڑاؤن لگے، اوہناں نال لڑیا۔ فیر؟ ایہناں نال لڑ گرم ہووے ککڑ۔ جدے چھڈیا لڑ پیا اوہناں۔ ہاں، اوہ بھج گیا۔ کون؟ اوہ اگلا۔ بھجا نئیں اوہ۔ اوہ لڑدا رہیا، لڑدا رہیا ایہناں۔ اوہ وی ماردا رہیا، ایہہ وی ماردا رہیا۔ ایہنے دو چار اتے ای ماریاں اوہدے۔ فیر؟ فیر چک لے۔ میں حساب لایا توں ککڑ آپدا ویکھن ای گیا سی۔ ایہنے یا ویچن دے سی، تے میں کیہا ایہہ کرنا۔ اچھا۔ چنگا لڑ گیا، دو ایہنوں کل دیاں۔ جٹو دا وی کوئی دین ایمان نئیں گا۔ جٹو وچارا رہندا کنفیوز ایہناں معاملیاں چ یار۔ نئیں، ہاں۔ اک شے نوں نا سٹیے، ہاں۔ تے لڑدی آ۔ ہاں، ہاں۔ آ ہن اوہناں والا ککڑ اے نا۔ جدوں وال کٹاؤن جائیے حمام تے، شیشے دے اگے بیٹھے ہوئیے، آپدے وال اوہی بڑے بھیڑے جیہڑے لگدے ہوندے آ بندے نوں، تے جدوں بودا شودا واہ کے تیار کریے تے کٹاؤن توں پہلاں اینے سوہنے لگدے آ نا، بندہ کہندا، "یار، میں تاں سوہنا لگدا پیا۔" وال رہن دا کٹاؤن ایداں ہوندا نا اکثر۔ بس آہ ای رولا اے۔ ٹھیک اے جی۔ نئیں، ککڑ ایہہ بدلاؤنا آپاں۔ اچھا، بدلاؤنا اے۔ وسیم ہوراں نوں کہیا، اوہناں نے لبھ دینا۔ نئیں وی، اگے ایہدی کوئی زبان نئیں ایس بندے دی۔ ایہنے دوپہرے کہیا وی وسیم ہوراں نے مینوں ایویں لبھ کے دینا، میں آپ بدلاؤنا۔ ایہہ آپ گیا، ایہدا فیصلہ ہن اچھا نئیں ہویا تے ایہہ ہن تاں کہندا، ہیں؟ قد کودی سی۔ اچھا، قد دی سی، جگرا ہے نئیں سی، ہیں؟ چلو کوئی نئیں۔ جگرا میرے والے جوڑے نالوں زیادہ سی۔ بس فیر تاں ای ایہنے جنا اوہ لڑاؤندا سی، اوتھوں اوہ ڈریا سی، میرے نال لڑ پیا اوہناں وی۔ اچھا، میں تیرا حساب لایا۔ توں آؤندے نئیں اے نا، اوہ باجرا بھینتا فیر، ہیں؟ نئیں، ایہہ بھکھا تے نئیں نا مرنا۔ نئیں نئیں، اوہ تاں صحیح گل آ۔ چلو فیر، او جی، آلو اسیں لگے آں پاؤن۔ میں کہیا آلو بھر لئیے تے جا کے سٹیے بچیاں نوں تے گاواں واسطے، چوائی واسطے، کیونکہ ٹائم جیہڑا واہوا ہو گیا وا تے موسم اج ویسے ای اے نا بڑا سوہنا تے خوبصورت رہیا وا۔ سارا دن ہوا وگدی رہی تیز والی تے ماشاءاللہ ایہہ آ وی ودھیا کم۔ ایہہ آ وی جھاڑو کمانڈو آیا تے ساڈا، اوہنے لوسن وڈھ دتا تھوڑا جیہا، تھوڑا وڈھیا ہویا سی، اوہ پا تا۔ تے اوہ ایداں ای چاچو نال بیٹھا سی اوتھے پل تے، تے ارے نوں آ گیا۔ اوہ پٹھے پُٹھے پوا کے دو مگریاں اوہنے چکا تیاں، چلو اوہ ودھیا۔ ہن میں کہیا وی جٹو، آپاں آپ ای کرنا میرا ویر، تے بھج کے اوہ آپاں جیہڑے کم نا اوہ نبیڑ لئیے۔ تے ایہہ ہو جائے گا۔ میں اج سوچیا ہویا سی یار، ایمبر نوں تورا پھیرا کرا کے لیاواں، تھوڑا جیہا رائیڈ ایہدے اتے کراں۔ لیکن فیر کنفیوزنگ ای ایہہ آ وی یار، کسے ہور ڈاکٹر نوں کوئی 10-12-20 دناں بعد چیک کروا لئیے، 60 تے چیک کرا لئیے وی تیجے 21 تے، وی 63-64 دن بعد، تاکہ فیر زیادہ کنفرمیشن ہو جاوے۔ لیکن فیر سوچدا وی یار رہن دیواں، رائیڈ شائیڈ ایہدے اتے تھوڑا بہت ایہدے اتے کریے۔ کچھ بندے کہہ دیندے آ کہ رائیڈ کر دیو، کچھ کہندے نہیں۔ اج بائی ساڈے آ رانا عمران صاحب، اوہناں دی مینوں کال آ گئی، ہیگے آ یو کے توں آ، رانے علی شان دے وڈے بھائی۔ تے اوہ دسدے پئے سی وی یار گھوڑی نہیں خالی اپنی، وی گبھن نہیں ہیگی۔ میں کہیا چلو اللہ خیر کرے۔ فیر وی اک واری کنفرمیشن نہیں، کہندا سی وی ڈاکٹر نوں چیک کروا لیو یا دیکھدے آں وی نیکسٹ کدوں کراس کراؤنی اے۔ اوس چیز نے تھوڑا کافی مطلب کنفیوزنگ جیہا ہی نظام ہویا پیا، سمجھ نہیں آ رہی وی یار خالی کہ گبھن۔ مطلب میرے حساب نال 80% تاں کہہ لو خالی آ، اگے تے اللہ مالک آ۔ ہاں بھئی۔ فرشتہ آؤن والا ہی آ۔ اوئے ظالم دے بچے نے پتہ نہیں کنے پا تے آ۔ کنے من ہون گے؟ اوئے پتہ نہیں کنے من ہون گے۔ ہون گے کوئی 20 سیر۔ ہاں، نہیں، نہیں، 10 آ کہ۔ 1 من 20 سیر ہون گے۔ او نہیں اوئے، من توں بہتے آ۔ 4 من 20 سیر ہونے۔ کچھ مت پوچھو۔ لگ سدھا کر رہے آں۔ کچھ مت پوچھو۔ ڈرامے چ پیا تینوں ریڑھ دینے چار کے۔ اوئے، بہت برے حالات نیں۔ وچ بہہ تے ٹوہا لت ماریا ریڑھ تے۔ تاں بس سوہنیا بندہ دے کوئی۔ اللہ دا بندہ دے۔ اللہ دا بندہ دے، بندے تے بہت آؤندے آ، کوئی اللہ دا بندہ دے جیہڑا آوے تے بھجے نہ۔ اس واری میں ہن پکا حل کرنا۔ سنگل بنواؤن لگا میں شبیرے کولوں۔ ہاں۔ رات نوں لا کے دن نوں وی لاؤنے دوجی جیب چ پا کے فیر سویا کرنا میں۔ کم اتے کھڑو کے جدوں ویہلا ہویا اودوں سنگل مار کے اودوں سنگل مار۔ آہ حل آخری ہن۔ جس توں بعد نہ ٹکیا فیر بندہ نہیں رکھنا زندگی ساری۔ آپ ہی پٹھے پاؤنے آ۔ کیوں ڈر؟ توں وی کسے گندی نسل دی آ، توں وی نہیں بندہ ڈک سکدا۔ وی کسے نال لڑی اگوں پوے، ہتھوں پائی ہو جاوے، نہیں۔ سنگ شرم تاں ہے ہی نہیں۔ جٹو آ جا یار، ایہناں نوں پالیے۔ اوہ مطلب بھج گیا کتے۔ آ گیا، گھاہ آ گیا۔ لو گائز، کھاؤ۔ لو جی، گھاہ پا تا وا خرگوشاں نوں، کھان سکون دے نال ہن۔ ٹھیک اے۔ خرگوشاں نوں نا واہوا تھبا سارا گھاہ سٹ دتا، میں کہیا سکون نال کھادی جان۔ واہوا مطلب واہوا سٹتا وا، تھوڑا ہور سٹ دنے آں تاکہ رات جیہڑی نا ایہناں دی سوکھی نکل جاوے، سکون نال کھا پی لین۔ بس ایہہ آ وی موسم جیہڑا خراب نہ ہووے، بارش نہ ہو جاوے رات۔ رب خیر کرے ساریاں تے آپ دی۔ تے باقی جیہڑا ولاگ آ، اللہ رکھے خیر، آپاں ملدے ہن صبح۔ اس ولاگ دا کردے آں اینڈ، اختتام کردے آں۔ بہت سارا پیار، خیال، رسپیکٹ، دیو اجازتاں۔ صبح ملدے آں اک نویں ولاگ چ، اک نویں روٹین چ۔ بہت سارا پیار، خیال، رب راکھا۔